अल्लाह उससे राजी हो गया। मैं तुम्हारे सामने उसका जिक्र इस वजह तो करने वाला आया कि ए मेरे उम्मतियो, मैं चाहना तुहाडे विचो हर मेरा उम्मती उस तो ज्यादा दर्जा पा। रसूल करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे फरमान तो बाद सहाबा दी अखां च आंसू आ गए। का बातर इन हाथ लेन सावन की बारिश की तरह छम छम रोए। रसूल करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया क्यों रोते? अर्ज की या रसूल अल्लाह इंशाअल्लाह इत्तेबा भी इस कदर करांगे जनाब दी, इताअत भी इस कदर करांगे कि आपका रूह खुश कर देंगे ते खुदान भी खुश कर देंगे। अपनी ते पैदाइश ते दुनिया ते आने का मकसद भी सिवा जनाब दी रज़ा तो होर कोई। लेकिन सवाल यह है कि हज़रत मूसा अलैहिस्सलाम की उम्मत की उम्र लंबी सी बड़ी, वो ते औसतन 200 साल 150 साल 125-135 साल तक ते नॉर्मल तरीके नालों जिंदा रहते। 83 साल 11 महीने जिहड़ा बंदा अल्लाह अल्लाह कर गया वो तो एक सदी जागदा रहा। जनाब की उम्मत की उम्र औसतन 55-60 साल से वफात, 15 साल नाबालगी कर लीए तो पिछले मुकाबले वास्ते उम्र रह जाएगी 40-45 साल। कमली वाले 45 साल अज के जनाब के फरमान तो बाद असी जाग के रब रब भी करते रहे। असादे सुफा की तरह किसी मस्जिद डेरे डाल दिते, घर जाना सा अपना बंद कर दिता, सवाल ही पैदा नहीं होता कि असी जिक्र ते फिक्र छोड़ के किधरे जाइए। लेकिन फिर भी 45 साल रब रब करने वाला कुजा, 83 साल 11 महीने रब रब करने वाला कुजा, दर्जात विच मसावात किस तरह पैदा होगी उहदे नाल असी पढ़ांगे किस तरह, साडे ते बस की गल ही कोई। रसूले करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बिल्कुल ठीक, उधर दुरुस्त है। अजे गल हो रही थी अल्लाह ताला ने फरमाया जिब्रील जा और जाके कमली वाले दे दरबारे तुरे बार च मेरी तरफ है सूरत कदर बतौरे तोहफा पेश कर। जिब्रील अमीन ने अर्ज की अल्लाह मैं की अर्ज करा, जाके फरमाया कमली वाले ने कह दी कि जिस मूसा कलीमुल्लाह की उम्मत दे एक वली उल्लाह का जिक्र किया जे उन्हां विचों ते एक वली सी ते बाकी सारे बड़े सरकश ते बेहूदा ते मजाक करते सी, तौहीद दा भी रिसालत दा भी तौरात दा भी कलीम दा भी कलाम दा भी मुतकलम दा भी, तेरी उम्मत बड़ी ताब। फरमाया अगर तू उम्मत का फर्क समझना हो जंग के हालात ही तेरे सामने। हजरत मूसा अलैहिस्सलाम ने अपनी उम्मत को कहा चलो कौमे अमालिका के जंग करनी है मेरे नाल चलो, तो उन्हें क्या बिस्मिल्ला चलो। हजरत मूसा अलैहिस्सलाम की कौम ने रस्ते में जाके अर्ज की जनाबे मूसा अलैहिस्सलाम साड़ी बस जे। आपने फरमाया क्यों? वह कहने लगे प्यास बड़ी लगी पानी कोई भुखे मर चले हैं पानी रब को लहरे तो फिर लड़ाई करा। हजरत मूसा अलैहिस्सलाम ने अर्ज की अल्लाह मेरी उम्मत बहाना जू किस्म की उम्मत है, अगर पानी ना मिले तो वापस नस जाएंगे पानी दे दे। रब ने फरमाया नबियों को मैं नलकियां ते ट्यूबवैलों ते छप्पड़ां ते खूहां ते नहरां ते जाने की इजाजत कदे नहीं दिती कि नबी पानी के मगर दौड़ता फिरे। नबी नूं मैं ऐसा ताजे नबूवत अदा करना कि पानी नबियों के मगर दौड़ता। हजरत मूसा ने अर्ज की मौला मैं अपनी उम्मत को किस तरह पानी पिलावा? रब ने फरमाया फद्रिब बिअसाकल हजर, अपना आसा पत्थर ते लग के मार। फन फजरत मिन हुस्नता अशरत ऐना, बारह चश्मे पानी दे निकलेंगे, बारह ही कबीले तेरे नाल ने रज रज के पी ले। नबी ने पत्थर ते आसा मारिया पानी निकला, पत्थर चो पानी नहीं निकलता पानी ते जमीन चो निकलता है, लेकिन पत्थर चो पानी निकलना यह रब की कुदरत सी हजरत मूसा का मौज। हजरत मूसा की उंगली लगती तो पानी पैदा होता। रब ने फरमाया नहीं मैं यह साबित करना सी कि नबी दे सिर ते कपड़ा होवे नूते मोढ़िया ते चादर होवे गल कुर्ता होवे हाथ में आसा होवे, नबी दे हाथ में आसा होवे ते वह भी बरकत वाला हुंदा, वह पत्थर ते मारिया पानी दिंदा। नबी दे गल कमीज होवे ते वह भी बरकत वाली हुंदी है, वह हजरत याकूब दी अखां ते सुटीए ते अखां वापस आ जाए। मैं साबित यह करना सी कि नबी कोई आसा पकड़े नबी को गल विच कमीज पावे वो दूसरिया कमीजा तो बेमिसल हो जाती है, वह आसा बाकी दे आसिया तो बेमिसल हो जाता है, तो जिन्हों के हाथ चो पकड़े आसे बेमिसल हो जाते हैं वो आप किस तरह दूसरे की मिसल हो जाते हैं। मूसा अलैहिस्सलाम ने उम्मत को हुक्म दिता पानी पी लो, उम्मत ने पानी पी लिया। फरमाया हुण चलिए चल पै। कुरान मजीद फरमाता रस्ते में उन्होंने जाके अर्ज की जनाब हुण भुख लग गई।
حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ہوں تو جگہ بھی تھوڑا فاصلہ رہ گیا اتنے چل کے جنگ لڑا گے دشمن کا رزق سارا قبضے چاہے گا تو فتح ہوئے گی تو کھاوا گے تو انہیں کیا اتنے تو جناب پتہ نہیں جا کے کی بننا ہے ساڈا تو حوصلہ نہیں جی پہنتا سن تو پہلے کھواؤ تو پھر چلو حضرت موسیٰ علیہ السلام کو جنگ کا زمانہ اس قسم کا نہیں سی کہ ہم نیشن نال لے کے چلتے سی اللہ دے اگے عرض کیتی مولا پانی والا کم تو چل گیا سی ہوں بھوک والی بہانا انہیں کر دیتا ہے رب نے فرمایا جا تیری امت واسطے میں من وانزلنا علیکم المن والسلوى اے جس میدان چ بیٹھ کے تو دعا کیتی نا امت دی خوراک دی اے دے وچ کھجوراں دے درخت میں فرشتیاں نوں حکم دیتا ہے کہ جنت چو حلوا تے بٹیریاں دا پکایا گوشت لے جا اور رومال وچ تے رومالاں وچ جا کے کھجور دیاں ٹہنیاں نال بن دیو اے فرشتے بن کے واپس آن دے گرم گرم تے امت نوں حکم دے چڑھ کے کھول کے کھائی جان موجاں لے حضرت موسیٰ علیہ السلام دی دعا نال رزق اتو آ گیا تے ثابت ہوندا ہے نبی رب کولو جو منگے اللہ کرم کنے کنک پکدی آٹا بندا اس ویلے امت مر جاندی نارمل طریقے نال جڑا فصل دا زمین دا طریقے کار ہے لیکن رب کولو منگیا تے رب نے فرمایا زمین والا رزق لیٹ ہوندا ہے وہ میاد دے مطابق ہوندا ہے تے پکا پکایا اتو بھیج دے مل گیا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا امت نو جس ویلے کھا بیٹھے رجے وہ کئی دن موجاں ہو گئی ہوں چلیے وہ کہن لگے حالی نہیں جانا جناب موسیٰ علیہ السلام نے فرمایا ہوں کی دیر ہے کہن لگے روز ہی حلوا روز ہی حلوا روز ہی حلوا کو ذائقہ تبدیل کرا دیو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں کچھ اللہ کولو منگیا تے تساں کہنا یہ نہیں چاہیے تسی خود منگو میں منگ دینا لے دینا انہوں نے پرانے مجید فرما ہے انہوں نے عرض کی تھی وہ کسا ہا وہ فو میں ہا وہ آدا سے ہا وہ بس لے ہا مسور دی دال تے گنڈیاں دا تڑکا ذرا ایسی سوڑی چیزاں لے دے ایو جی فرسٹ کلاس چیزاں لے دے ذائقہ بدل منگیا وہ بھی مل گیا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ہن چلیے ہن تے ذائقہ بھی بدل گیا کہنے لگے ہن پروگرام ہی کینسل ہو گیا یہ حضرت موسیٰ دی امت دی کیفیت قرآن مجید نے بیان کی تے ایسے واتے دورے بات لئی ہے مزلت والمسک جناب موسیٰ علیہ السلام نے فرمایا پروگرام کیوں بدل گیا کہنے لگے سمجھ ہی ہونا آئی ہے آپ نے فرمایا کی سمجھ آئی ہے کہنے لگے ہن تے پتہ لگ گیا جے رب کولو پانی منگے تے اس سے وقت ملتا ہے منگے روٹی تے بٹیر دا گوشت ملتا ہے پر منگے خوراک تے حلوہ ملتا ہے رب کولو منگے مسور دی دال تے فٹ ملتی ہے ایڈی دعا قبولیت والا نبی کسی امت نو اج تک ملے ہی نہیں جی اینے کم تیری دعا نال ہوندے تے لڑیو بغیر ہی فتح دی دعا کر حضرت موسیٰ علیہ السلام دے نال مذاق کرن لگ حالانکہ رب نے فرمایا لڑائی دے میدان تک چلن گے تے آزمائش لینا آزمائش لینا فتح تو میں نبی دے صدقے دے ہی دے انہوں نے کیا کیا فص اب انت و ربک فقاتلا تو نبی ہے تو جا تے رب نو نال لے جا اللہ اکبر تے دونوں لڑو تواڈے نال تے کسی دی مجال ہی نہیں نا ابو لڑے حضرت موسیٰ نے فرمایا تسی کدھر جاؤ گے کہنے لگے انا آہونا قائدون بس اسی جتھے ڈیرا لا لیا نا اسی ہوں اتے ہی رہو جب کر کے اسی اتے رہے ہوں گے بہ گئے ہلن جل نہیں لگے تسی جاؤ اللہ تعالی نے فرمایا جبریل جا کے کملی والے نو کہہ دے او دی امت تو سی مذاق کرنے والی انہاں وچوں ایک ولی سی شمسون 83 سال 11 مہینے رب رب کرتا رہا تے تیری امت کا تو سونے جواب ہی کوئی نہیں تیری امت نو اگر میں جگا کے اترے مرتبے دیا تے پھر تیری رسالت دی عظمت کدھر گئی تے امت تیری دی اتباع تو اطاعت دے جذبے کدھر اے امت جڑی تیرے کو روئی ہے اس ویلے جنہاں سوال کیتا ہے تیرے دربارے درے بار دے اندر کہ عمر تھوڑی ہے مقابلہ کس طرح کریں گے اے او سی جڑے 17 رمضان والے دن ہر دے مہینے وچ پانی روزہ افطار کرنے واسطے نہ ملیا یہ پھر بھی میدان بدر چ لڑتے رہے اور انہوں نے پتا سی کہ حضرت موسیٰ علیہ السلام نے امت کو
جناب موسیٰ علیہ السلام نے امت واسطے پانی رب کو منگیا سی کہ اگر یہ چاند دیتے بھی کہندے جی انہوں نے پانی منگیا سی تے تسی بھی رسول ہو حبیب اللہ ہو تسی بھی سن پانی دیو لیکن کملی والے کو انہیں کچھ نہ منگیا اس واسطے کہ نہ کیا اسی کلیم اللہ دے غلام اسی حبیب اللہ دے غلام ساڈا کملی والا اگر ساڈیاں جاناں چاہندا ہے تے اسی حضور دے دربار چ جاناں دے نذرانے پیش کر دیں گے نبی کریم نو کسے قسم دی ذہنی اذیت نہیں دیا اگر تے کملی والا منگدا تے ملدا بڑے اختیارات سی فرمایا تیری امت جانا پیش کر دینے والی نذرانے پیش کر دینے والے اولاد دی انگلیاں پھڑ کے تیرے دربارے درے بار وچ پیش کر دینے والے تیری امت دی او شخصی حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ جیسے جنہاں دے بچیاں ابو جہل نے مکے دے چوک تے ماریا صرف اس وقت کے دوویں کن چنگلی دے کے پڑھنے سی لا الہ الا اللہ اس نے پوچھا منن تم کون ہو انہاں کہا نحنو ابناء العمار اسی عمار دے بیٹے وہ کہنے لگا عمار نو تے اج تک جرت نہیں ہوئی اونچا کلمہ پڑھن دی تے تانوں کس طرح حوصلہ ہو گیا مکے دے چوک چ کلمہ پڑھن دا میں تو اج کلمہ پڑھن دی سزا دیا مار مار کے لو لوہان کر دیتا قریب المرگ ہو گئے دم بخود ہو گئے حضرت عمار نو پیغام ملیا کہ لاشا چک لے جاؤ انہاں موڈے تے لاش ایک بچے دی ادھر رکھ لی دوجے دی ادھر رکھ لی جس ویلے چلن لگے ابو جہل نے تانا دیتا کہ میں تینوں کنی واری کہہ رہی ہوں تو بھی کلمہ چھوڑ دے محمد عربی نو چھوڑ دے یہ قرآن نو چھوڑ دے یہ نبوت دے اقرار نو چھوڑ دے یہ رسالت دی تعلیمات نو چھوڑ دے یہ اتباع نو چھوڑ دے یہ اتباع یہ اطاعت نو چھوڑ دے آج تینوں سواد آوے گا جس ویلے دو بچے لاشا کٹھا دفن کرے گا نا پھر تیرے پتا لگے گا محمد دی نبوت سستی ہے کہ مہنگی ہے حضرت عمار دی اکھاں چوں آنسو آ گئے آپ نے فرمایا بے ایمانا ساڈے پتر مار کے تو اے سمجھنے کہ نبی نو چھڑ دین گے ساڈے عقیدے سمجھ لے اسی تے ایمان رکھنے آ کہ بے شک پت این ٹھنڈ اکھاں دی جگ وچ کرنے اجالا پری نتی بد کے پیارا مینو سونیا زلفاں والا فرمایا تیری او امت دا کریکٹر تے کردار تے سیرت کہ بچیاں دی لاشاں موڈیاں تے تے زبان اتے تیرے تے درود شروع سی اے باغی امت تیری نمازی امت اے بےہودا امت تیری جان نثار امت او بد عمل امت تیری وفادار امت انہاں اگر میں 83 سال جگا کیوں مرتبے دیا تے پھر میرا کیڑا کمال ہے جا جبریل سورہ قدر پیش کر حضرت جبریل امین آئے کملی والے دے دربارے دورے بار وچ عرض کیتی میرے رب نے فرمایا ہے صحابی جڑے روندے نے کہ عمر دی کمی ہے اسی حضرت شمسون دا کس طرح مقابلہ کر سکاں گے جا انہوں نے کہہ دے تانوں ایک رات دے وجی دتی ہے خیر من الف شہرن او ہزار مہینے دی عبادت نالوں ایک رات بہتر ہے او رات رمضان شریف دے اندر آوے کرے گی جڑا میرا امتی اس رات نو جاگے گا او اللہ اللہ کرے گا اللہ اودے درجے بلند کر دےوے گا اور اگر میرے کسی امتی نے سفر دی مجبوری ہے اور عشاء دی نماز پڑھ کے اس رات دی جماعت نال فجر دی نماز بھی جماعت نال پڑھے گا تے اللہ ساری رات دا قیام او دا رشتے لکھ لے گا فرمایا اگر میرا کوئی امتی مریض ہے او اشارے نال بستر تے نماز پڑھ لے گا فجر دی نماز بھی اشارے نال پڑھ لے گا اللہ اس نو بھی درجہ عطا کرے گا فرمایا اگر کوئی مزدور مل چ کم کردا رہیا اس نو سحری ویلے چھٹی ہوئی ہے او سحری ویلے دی نفل پڑھدا ہے اور عشاء دی نماز ادا کردا ہے فجر ویلے دی نماز جماعت نال پڑھدا ہے اللہ اس نو بھی درجہ اتنی دے گا تے صحابہ کرام نے متعلق کملی والے نے پوچھا اے جبریل اے نرا جڑے روئے نے درجے انہاں نہیں ملن گے عرض کیتی نہیں تیرے غلاماں دے آنسو اللہ نے انج قبول کر لین اس نے فرمایا جا کے آیت مطلقاً پیش کر دے کہ قیامت تک رائے وڑ دے اندر بھی جڑے اللہ اللہ کرنے والے میلاد مصطفیٰ منانے والے لیلۃ القدر دی رات نوں جاگن گے رب رب کرن گے انہاں دے درجے بھی شمسون ولی نالوں اونچے کر دیاں گا رب نے فرمایا ان لیلۃ المیلاد افضل من لیلۃ القدر کہ نبی کریم صلی اللہ تعالی وسلم دی پیدائش والی رات لیلۃ القدر نالوں زیادہ بہتر فضیلت والی ہے بولو زیادہ فضیلت والی ہے بہتر دلیل دے کہ امام درکانی نے سمجھایا اور منایا اور یہ ثابت کر دیتا کہ رسول کریم صلی اللہ تعالی وسلم دی بیشت حضور دی خلقت نبی کریم دی پیدائش والی رات ایسی رات ہے کہ 364 دن تے راتاں دے وچ دے نال دی رات بھی کوئی نہیں ہے دے نال دا دن بھی کوئی اے حضور سو وار نو پیدا ہوئے اس دن دا نا ہی پیرے اس واسطے کہ وہ جڑا اس رات ہی پیدا ہوا وہ سارے پیران دا پیرے
نبی کریم دی پیدائش ہوئی کس طرح؟ سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دی پیدائش دا وقت آیا، حضرت عبد المطلب فرماندے میں کعبے دے وچ کھڑایا سی، گھر نہیں سی، کعبے شریف دے وچ کھڑایا سی، جڑے حضرات کعبے شریف تشریف لے گئے، اللہ رب العزت نے مقام حج تے جان دا موقع بخشیا ہے اور او فضیلت حج تو مستفیض ہوئے، انہوں نے علم ہے کہ کعبہ اس طرف ہے، حضور دی پیدائش والا محلہ باب علی باب العباس صفا مروہ تو پرلی سائڈ اتنے، نبی کریم دی پیدائش والا محلہ اس طرف